مزید اچھے گانے سننے کے لیے ہمارے چینل للی حسن کو سبسکرائب کریں، شکریہ۔ چراغ دی ایک کرن ہے، سورج دی ایک کرن ہے، اور وہ سرزمین دے بوٹے ہیں، اور وہ سونے پھول لے کے آسن جناب مار غلام محمد در صاحب۔ اے دوستی ایک کہانی صحیح جناب ملک مسعود صاحب، رشتہ اے دوستی ایک کہانی صحیح، صرف مل بیٹھنا بھی بڑی بات ہے۔ رشتہ اے دوستی ایک کہانی صحیح، صرف مل بیٹھنا بھی بڑی بات ہے، چاہے دیوار جتنی بھی ہو کھوکھلی پھر بھی ہوتی ہے گھر کا بھرم دوستوں۔ اس چیز کو مد نظر رکھتے ہیں، زندگی دا کوئی بھروسہ نہیں۔ اے اج دی جھٹ اج دی شام غنیمت ہے کہ تساں تے اساں رل گئے ہیں، اور بڑی پر اثر برکتاں والی تے بڑے سبقاں والی یہ رات ہے۔ تو آدھے تے ساڈے ملن دا ایک بہانہ ہے۔ اس واسطے گزارش ہے کہ تساں چند منٹ اگر مزاج ملا سو تو میں انشاءاللہ تھانوں اج رجا کے سنائی سا۔ مہربانی جناب۔ میں اپنے استاد معظم واجب الاحترام قبلہ حاجی محمد حیات بھٹی صاحب تو اجازت لیندے ہوئے اپنا سبق سنان دی کوشش کرساں۔ میرے مولا حق علامن دی صدا توفیق دے، میرے مولا حق علامن دی صدا توفیق دے، بھٹکیاں نو راہ دکھاون دی صدا توفیق دے، فتنہ پردازی گلا غیبت دی لعنت تو بچا، نکھڑیاں نو رل بہاون دی صدا توفیق دے۔ مہربانی جناب۔ میرے ضلع خوشاب تو آئے ہوئے مہمان بھائی ملک عبدالغفار راجہ یعقوب صاحب نے حکم دیتا میل کر دینا، میری ایک سابقہ نظم آئی میں وہ عرض کرسا محسوس نہ کرائے، عنوان اس کا اوپری ملاقات۔ رب چا بخشی گھڑی ایک مثالی جہی، ایک ملاقات ہوئی ہے نرالی جہی، رب چا بخشی گھڑی ایک مثالی جہی، ایک ملاقات ہوئی ہے نرالی جہی، چہرے تے مسلط اداسی جہی، دل دھڑک دے جہے اکھ پیاسی جہی، آ مقدر دوہاں دا نرالا جہا، مل کے بھی خشک ہوٹاں تے تالا جہا، میں ادب تو بلاون تو ہردا رہا، او زمانے دی نظراں تو ڈردا رہا، میں ادب تو بلاون تو ہردا رہا، او زمانے دی نظراں تو ڈردا رہا، اس عبادت دے وچ بھی خلل پائے گیا، ہائے مجبوریاں دا دخل پائے گیا، نوکر ایک پاسے بے پاسے سائیں ٹر پیا، میں کدائیں ٹر پیا او کدائیں ٹر پیا، اکھ دا ماتم دوہاں پاسے ہوندا گیا، میں بھی روندا گیا وہ بھی روندا گیا۔ کیا بات ہے، دارد صاحب زندہ باد، مار غلام محمد دارد صاحب۔ جناب مار نواز صاحب، رائے عمر دراز لاٹھی صاحب، ملک امان اللہ جوہری صاحب، صحیح اللہ سائیں دی تے تیری محبت دی سو، ملک مسعود صاحب، اللہ سائیں دی تے تیری محبت دی سو، تے تو دنیا دی کائی شاید پیاری بھی نہیں، اللہ سائیں دی تے تیری محبت دی سو، تے تو دنیا دی کائی شاید پیاری بھی نہیں، دل دے وچ تیرا گھر ذکر تیرا صدا، یاد تیری ملازہ وساری بھی نہیں، او میں تو تیرا حقیقی طلبگار ہوں، منہ زبانی تیرے نال یاری بھی نہیں، او تیری خاطر میں ونگاں دے ہو کے دیتے لائی سر تو عقیدت دی کھاری بھی نہیں، تیری خاطر میں ونگاں دے ہو کے دیتے لائی سر تو عقیدت دی کھاری بھی نہیں، بھاویں جیڑے بھی راہ وچ طوفان آندے رہے بوس دلاں وانگ ہمت تا ہاری بھی نہیں، بھاویں جیڑے بھی راہ وچ طوفان آندے رہے بوس دلاں وانگ ہمت تا ہاری بھی نہیں، جینوں زردار زر نال مول نہ لوے سونیاں میری چاہت بازاری بھی نہیں، توڑے دل شکنیاں روز توڑ کیتیاں، توڑے دل شکنیاں روز توڑ کیتیاں، میں تا قد نفرتاں دی اساری بھی نہیں، او تیرے راہاں تو کنڈے ہٹیندا رہاں دتی پلکاں تو وکھرا بہاری بھی نہیں۔ کیا بات ہے جی، مہربانی۔ راجہ سل محمد جاگنا، توڑے دل شکنیاں روز توڑ کیتیاں، میں تا قد نفرتاں دی اساری بھی نہیں، تیرے راہاں تو کنڈے ہٹیندا رہاں دتی پلکاں تو وکھرا بہاری بھی نہیں، ہکو ایک میرا جگ تے سہارا ہے تو، درد نو زندگی نالو پیارا ہے تو، او تینوں میں ورگے بھاویں ہزاراں ہو سن مینوں تو ورگی ہے دنیا سارے بھی نہیں۔ دارد صاحب
شوقی نظرات تاڑیاں میں درد نے دا دیا زندہ باد مار غلام محمد درد This video uploaded by Ali Hassan. اور جناب ملک مسعود صاحب دیدار دی اکھ بے حوصلی نو ویندی وار خوراک تا دے چا دیدار دی اکھ بے حوصلی نو راجی یعقوب صاحب دیدار دی اکھ بے حوصلی نو ویندی وار خوراک تا دے چا او جیڑی ڈھک دیئے ماتم داراں نو او درد پوشاک تا دے چا دیدار دی اکھ بے حوصلی نو ویندی وار خوراک تا دے چا جیڑی ڈھک دیئے ماتم داراں نو او درد پوشاک تا دے چا نو سی سگدا تا رنجگی کائی دے جے نو سی سگدا تا رنجگی کائی نہیں میرا دامن چاک تا دے چا انو چم کے دل ول چنگا وطساں توڑے پیر دی خاک تا دے چا مہربانی جناب رائے عمر دراز لاٹھی صاحب اللہ پاک بچائی جگراتیاں تو سکھی سے جا مان کے سائے مان اللہ پاک بچائی جگراتیاں تو سکھی سے جا مان کے سائے مان متا جاگیاں درد سنجاب نہ رہی میری شکل سنجان کے سائے مان اللہ پاک بچائی جگراتیاں تو سکھی سے جا مان کے سائے مان متا جاگیاں درد سنجاب نہ رہی میری شکل سنجان کے سائے مان تے شک کارنی فرض شناسی تھے جملہ بات کہ نمی شاہی دے بیلی نمی شاہی دے بیلی دانیاں موضوع بڑے شوق تو گل گھٹ لائے نہیں نمی شاہی دے بیلی دانیاں مانگو وڈے شوق تو گل گھت لائے نہیں پکھی واس وسار کے سانگیاں دے اڑے تاج محل گھت لائے نہیں ساڈے پیار دے دیس وچ نفرت دے یک دم تھر تھل گھت لائے نہیں ان دشمنی درد سدھیندا کوئی نہیں جویں سر تو حال گھت لائے نہیں واہ صحیح بات مہربانی مہربانی جناب تعمیل ہوندی جناب صحیح جاگ دے بیٹھے ہو جاگو بولو چلو پتہ لگے میں تو سن دے بیٹھے ہو نا پاولیاں کیتی چوری کسے دے ڈنگر کھلے ہونے لائے کے طور پائے رات آندھی آئی چوکی پولیس دی وہ قلعہ ایک موکلے اندت ہے سیانے انہاں نے کھلے تسی کھلو میں پتہ کرانا پولیس والے جاگ دے نہیں سائیں گے وہ اجا کرا انہاں تو موکلے آجا پولیس والے تو پوچھا کون تھے اس لیے کدے ودا اسا کیا مار کا بھاگا فدی گیا بڑی صاحب تیری ملک مسعود صاحب تیری میرے بھائی ملک ممتاز منگے کون آلدہ ہے تیری فطرت ہر دو دس گئی تیرے سنگت کون آلدہ ہے وہ ایوی دین ای اپنی نیتاں دا تینوں ویکھ کے ہر کوئی ملدا جیڑے اولے درد کرندے وتی ہے کدا کور دا بوٹا پھلدا ہے او تو تا لٹ کے ہی اپنے جوگا نہ میرا اجن بھی دیوا ملدا ہے واہ صحیح بات مہربانی جناب قبلہ سید غلام بادشاہ صاحب دا حکم میرے بھائی سرفراز خان المعروف سٹینڈ منیجر فاروقہ توجہ تیری فطرت ہر نو دس گئی ہے تیرے سنگت کون آ رلدا ہے اے وی دین اے اپنی کیتیاں دا تینوں ویکھ کے ہر کوئی ملدا ہے تے جیڑے اولے درد کریندے وتی کدا کوڑ دا بوٹا پھلدا ہے تو تا لٹ کے ہی اپنے جوگا نہ میرا اجن بھی دیوا ملدا ہے زندہ باد فاروق خان تیری وقتی سنگت دے آسرے تے چا ملک دے بھارے گیاں تیری وقتی سنگت دے آسرے تے چا ملک دے بھارے گیاں تینوں نفعاں نال رجائی رکھیا ہے جھلی آپ خسارے گیاں تے ہاسے کملے ریت دے آرے تے
گتی درد چ مارے گئے او ہم کج تے سمجھی ہیرا رکھے اسی بھولے چ مارے گئے واہ پرویز پرو خان واہ مہربانی اچھا جناب ملک ممتاز صاحب نو لاہور تو انہاں دی فرمائش ہے کہ دوبارہ تیری وقتی سنگت دے آسرے تو کیا ملک دے بھارے گئے تینوں نفیاں نال رجائی رکھیا ہے جھلی آپ خسارے گئے واہ صحیح واہ ہاتھے کملے ریت دے رے تے گتی درد چبارے گئے وہاں مزید اچھے گانے سننے کے لیے ہمارے چینل للی حسن کو سبسکرائب کریں. شکریہ.